السلام علیکم میرے ساتھیو، السلام علیکم سارے بیلیو۔ شالا ہسدے رہوو، نالے وسدے رہوو، اک دوجے نال انجے پیار کردے رہوو، حال پچھدے رہوو، نالے دسدے رہوو۔ دنیا دے جس حصے چ وی پنجابی نیں، آسٹریلیا، کینیڈا، امریکہ، انگلینڈ، پاکستان، ہندوستان یا جتھے جتھے وی ہے نیں، سارے پنجابی بھراواں نوں میرے ولوں گوڑھا پیار بھریا سلام۔ تے میرے جیہڑے سکھ بھرا نیں، اوہناں نوں ست سری اکال، واہگرو کا خالصہ، واہگرو کی فتح۔ شوکت نے مینوں ایہہ دسیا اے وی 21 فروری، اج منگل دا دن اے، 21 فروری اے تے دیہاڑا ہے وے منگلوار دا۔ ایہہ کوئی نا پنجابی بولی، ماں بولی دیہاڑ منا رہے نیں۔ اللہ وی سب نوں سکھ دیوے تے انجے پنجابی دیہاڑ مناؤندے رہن۔ پر مسئلہ تے ایہہ ہے وی مناؤندے ہون گے کینیڈا والے، آسٹریلیا والے، انگلینڈ والے، جتھے کوئی پنجابی زبان نوں اہمیت دتی جاندی۔ میں ہن اینے سال ساری زندگی پنجابی چ ضائع کر کے پڑھاؤندا رہیا۔ جے کالجاں، یونیورسٹیاں چ ویکھے نیں، دیہاڑ منائے جاندے، کدی چیتر دیہاڑ منایا جاندا، کدی وساکھ دیہاڑ منایا جاندا، کدی ماں بولی دیہاڑ منایا جاندا۔ صرف اوتھے جیہڑا دیہاڑ منا رہیا ہوندا، نہ اوہدا لباس پنجابیاں والا، نہ اوہدی زبان پنجابیاں والی، نہ اوہدی خوراک پنجابیاں والی۔ تے جنے اسیں پنجابی اپنے آپ نوں نقصان پہنچا رہے آں نا، کوئی وی نہیں۔ ایتھے تے آہ جیندا رہوے، آہ منڈی بہاؤالدین، سرگودھا، آہ جیہڑے ساڈے جھنگ والے بیلی نیں، یا کچھ اوہ سرائیکی بھرا جنہاں نے اپنے ونڈیاں پائی پھردے نیں، سرائیکی والے نیں، ایہہ اینے بغیر سوچے سمجھے جیہڑے پنجابی دے نال کچھ آہ پنجابی دا آہر کر رہے نیں۔ اوہ میں بس بڑی تکلیف ای ہوندی اے وی ساڈے ویکھے نا، اوہ ساڈا اک ہے وے کاوش تمیمی سرگودھے دا، اوہنے، اوکھا وقت کجاکاں کاݨ آؤندا ای، ڈٹ جاویں حوصلہ ڈھاویں نہیں۔ ہن اوہ لفظ جیہڑا کجاک اے، اوہ شاعری چ استعمال کردے نیں۔ مہر قاسم کالوآنہ، اوہ بغیر کسے لالچ توں اوہ اپنی زبان دی سیوا، عاقب ستیانوی، انجم، جعفر انجم چٹیانہ، یا اپنے الطاف بھروانہ، اک ثمر بھروانہ، اوہ لوک نیں، یا اوہ اپنا ساڈے مر گئے نیں اک ایتھے بھوآنیاں دے کول دے، رحمان سرائی سی تے اک ہور سن جیہڑا اوہناں دی بڑی سوہنی شاعری سی، اوہ نا بغیر پیسے توں، بغیر لاگت توں پنجابی زبان دی کردے۔ ایہہ ہن مینوں تے ایہہ نہیں سمجھ لگدی وی اسیں تے جیہڑے آں، میں تے شوکت آں۔ ہن شوکت وی اج پتہ نہیں مہینے کو بعد آیا، کنے چر ہو گیا، بال بچے دا ایہنوں وی رولا اے۔ اوہ کہ اک انور انیق دا اردو دا شعر اے، میں بھی لاتا جوئے شیر اتنی مجھے فرصت کہاں، فکر روزی کی رہی گل عشق کے مرجھا گئے۔ ہن ایہنوں اپنے بال بچے واسطے وی کچھ کرنا پیندا اے۔ تے جدوں ایہنوں وچارے ویہل لگدا اے، چک کے آپ وچارا نکا جیہا کیمرہ تے ایتھے ٹر پیندا۔ اسیں تے اپنے جنے جوگے آں نا، اوہ ڈاکٹر فقیر محمد فقیر آکھیا سی، بولی نال پہچان انسان دی اے، بنا بولیوں جان پہچان کوئی نہیں۔ کل نوں کہوے نہ کوئی زبان والا، بے زبانیا تیری زبان کوئی نہیں۔ ساڈیاں خوراکاں پنجابی ہونیاں چاہیدیاں نیں، ساڈا لباس پنجابی ہونا چاہیدا اے، ساڈا بول چال پنجابی ہونا چاہیدا۔ میں ہن ایتھے ہے تے ماں بولی دیہاڑ دی گل، پر اسیں اوہ لوک، اسیں اپنا جیہڑا بورچی خانہ، جیہنوں اسیں آہنے آں سروئی سددے نیں، کچن، آہ جیہڑا گھر دے نیں مصالحے، ایہناں دے نال اگے مائیاں علاج کردیاں سن۔ تے میں سجری ایہہ گل دسنا، ایتھے اک بڑا وڈا ڈاکٹر آیا، جاندیاں جا کے دو بلڈ پریشر چیک کیتا جی، ECG کر کے تے 1500 اک دن لاہ لیا، 1300 اک دن لاہ لیا، 900 اک دن لاہ لیا۔ تے گل کی اے جی، تساں کھائی رکھنی دوائی۔ اوہ جا کے ساڈے کول اپنے دیسی نسخے نیں، اسیں جدن دے دیسی نسخے چھڈ گئے، ساڈی نا قوت مدافعت، will power اے، اندر والی جیہڑی طاقت اے، ایہہ ختم ہو چکی اے۔ اسیں بالکل باہر دیاں خوراکاں تے لگے آں۔ فیر دکھ ایہہ لگدا وی جیہڑے ساڈے اپنے ایدھر نوں چلے جائیے نا، ہن میں جے نہ لاں گا تے فیر شوکت وی آہندا ذرا ایڈی گل نہیں، بچے نیں نکے، ناراض ہو جاندے نیں۔ ہن اوہ جا کے میں پوٹریاں کردا جی۔ پہلے تے گل اے وی پوئٹری لفظ انگریزی دا، پوٹری تے توں کردا۔ اوہ پوئٹری لفظ وی کیہڑی تیری صنف کیہڑی اے، کیہڑی صنف وچ توں لکھنا اے، توں لوک شاعری جے کرنا اے، کوئی بولیاں نیں، ماہیے نیں، ایہہ تے دس، غزل۔ اوہ پوٹریاں میریاں بڑیاں تے میں جیہڑی نا بہت پروموٹ کردا پنجابی نوں، تے میں آہ جیہڑا نا میں لائک پنجابی نوں بڑا کردا۔ لفظ سارے اوہ پروموٹ وی کرن ڈیا، اوہ لائک we کرن ڈیا۔ پروموٹ تاں کرن ڈیا جی تے سرگودھے والے یا جھنگ والے۔ اوہ جا کے ایویں وکھرا ای بنا، ٹک ٹاک کر کے نا، ایہہ میریاں شاعری تے کسے دے ٹانکے لے، کسے دو چار ادھروں کرے، دوجیاں دی شاعری وگاڑ وگوڑ کے تے کر دین۔ تے ایہہ ایویں وی جیہڑے، چلو اللہ، پچھلے سال وی شوکت آیا سی تے ماں بولی تے ایہنے گل آکھیا سی کریے وی اسیں جا کے جی پنجابی زبان نوں بڑی دفتراں چ بولی جائے گی۔ اکو جیہا شوکت، آہ شوکت جاندے پتہ جیویں پنجابی دے دیہاڑے ہوندے نیں، اوتھے جھٹ دا جھٹ اوہ دکانداری لاؤندے نیں۔ میڈیا چ لگا۔ میں ہن ایتھے اک ایہدے نال رلدی ملدی گل دساں، اسلامیہ کالج میں پڑھاواں، آہ جیہڑا آ نا مائی دی جھگی کول اسلامیہ کالج۔ اوتھے نا شہباز شریف دا دور سی تے ڈینگی مچھر مار تے نا، اوہ ساڈا اک اوہناں رکھیا ہوندا سی ادھا گھنٹہ وی ڈینگی مچھر تے کرو گل۔ اوہ پتہ نہیں کہ اوہدے فوٹو کھچدے سن ڈینگی۔ اوہ مینوں اک دن نا 150 مینوں وی لے گیا اوتھے تے میں اوہناں نوں پھڑا تے نا کارڈ جیہا تے ایں کر کے تے کیمرہ، اوہ اجے کوئی گل کسے نہیں کیتی۔ اوہ تصویراں لے کے تے جی ایہہ جی وزیر اعلیٰ نوں گھلدی نے، ڈینگی مچھر ماریا گیا۔ اسیں انج زبان دا کم کرنے آں۔ ڈینگی مچھر، کوئی جیہڑے پروفیسر نیں یونیورسٹی، اوہناں چوں جا کے ویکھ لو وی اوہ اپنے بالاں نوں پنجابی بولن دیندے نیں؟ میرے ایتھے جا کے پوترے نیں نا، جا کے اوتھے اردو بول، اوس سکولے بولدے نیں۔ اوہ بولن وی، میں نا، میرے نال بولن نا، تے اوہ میرے نال مذاق کردے نیں۔ میرے کول اگلے دن آیا سی بینک چوں ٹیلی فون، اوہ آہندے اوہ پتہ نہیں پنجابی سمجھ نہیں سی لگدی، تے میں ٹٹی بھجی اردو اوہدے نال بولن لگا نا، تے میرا اپنا ای منڈا اگوں مذاق کرے، ویکھو ساڈا پیو جیہڑا نا اوہ اردو کیویں بولدا۔ وی سانوں جیہڑے نا ساڈے کردے وی اردو دا اک لہجہ ہے، اوہ اک ہے وے جیہڑے اردو بولن والے نیں اوہناں دے اک، جیویں اوہ کراچی والے نہیں بولدے، اوہ مخصوص لہجہ ہے۔ اوہدے نال کہ دوجے پٹھان بولے گا یا پنجابی بولے گا، اوہناں دے وچوں پنجابی دا اپنا لہجہ آئے گا، اوہدا پٹھان دا اپنا آئے گا، سرائیکی دا اپنا لہجہ۔ تے جدوں اسیں اپنے ہر اک نوں، عربی والے نا، تے جدوں عربی دے وچ اوہ کردے نا اپنے، اوہناں دے اپنے لہجے نال محبت کردے نیں۔ اسیں ایڈے بدبخت ہاں، نہ سانوں اپنے لباس نال محبت ہے، نہ سانوں اپنی خوراک نال محبت ہے۔ بھیڈ چال اے۔ اسیں اک تے ہوندی نا شوکت، آزاد کھلے، کھلے اسیں کوئی نہیں، ساڈے ذہن غلام نیں۔ جس قوم دے ذہن غلام ہو جان نا، اوہ غلام۔ ویکھو نا، مہنگائی کاہدی اے؟ مہنگائی کاہدی اے؟ اسیں اس غلامی دی وجہ توں کیتی اے۔ میں نا، میرا اوہ اوتھے میں جی سی یونیورسٹی موٹر سائیکل چکن لگا تے اوتھے اک پروفیسر سی، اوہنے آکھیا مینوں گھر چھڈ آ۔ میں قبراں والے موڑ کول آؤنا سی، اوہ میرے موٹر سائیکل دا پلگ اوہ لاہ لیا اتے ہولڈر۔ اوہ آہندا نہیں میں کسے دا لاہنا۔ میں آکھیا یار جیہڑا اوہ وی اوکھا ہوئے گا تے اسیں آپ اوتھوں جا کے پوا لاں گے۔ اسیں آہنے جے مینوں داء لایا نا تے میں اوہ اوتھے دوجے نوں لاؤنا۔ اک کسے نوں سکھ دینا نا جیہڑا، ایہہ تاں ساڈے نا وچوں نکل ای گیا۔ تے جدوں اسیں اپنے، سب توں میرا، میں ہاں نا، تے میرے تے سب توں زیادہ میرا اپنا حق ہے۔ میری جیہڑی کھٹی ہے نا، میری کمائی، اوہدا میرا حق ہے، میرے بال بچے تے آنڈھیاں گوانڈھیاں دا۔ جدوں میں اپنے آپ نال ای مخلص نہیں، تے میں کسے نال کیویں ہو سکنا؟ میں اپنے آپ نال مخلص ہاں تے میں جھوٹھ نہ بولاں وی میرا اگلا جانے۔ میں اپنے آپ نال مخلص ہاں تے میں بے ایمانی نہ کراں۔ میں اپنے آپ نال مخلص ہاں تے میں کوئی ہیرا پھیری نہ کراں۔ جدوں میں اپنے آپ نوں تے دھوکھا دین ڈیا تے میں دوجے نال کیویں نہ دھوکھا دیاں گا؟ اس لئی جیہڑے آ پنجابی دیہاڑ بن، میں کوئی، میرا مطلب تنقید دا نقص کڈھنے نہیں، تنقید نہیں میں کر رہیا یا نکتہ چینی نہیں کر رہیا۔ ایہہ سارے فنڈ کھاندے جے لے کے نا کتوں پیسے۔ کوئی تے اوہناں نے آئے نیں وڈے وڈے سیٹھاں نوں لایا وی تہاڈا فوٹو آ جائے گا، آ جاؤ پیسے دیو۔ رنگ رلیاں منا کے دو دن آسے پاسے چ۔ میں تہانوں دسیا نہیں، پچھلے سال میں چیتر دیہاڑ مناؤن گیا۔ حرام ہے جے کسے بندے نے چیتر تے نظم لکھی ہووے۔ میں اودوں میں کھجل خراب ہویا۔ دیہاڑ اوہناں منا لیا، فوٹو اوہناں چاڑھ دتے نیں، اگانہہ چلے گئے نیں۔ نہ کسے نوں چیتر دیہاڑ دا پتہ، نہ اوہناں نوں ماں بولی دے کسے دا پتہ وی چیتر کی ہوندا، چیتر مہینے کی ہوندا۔ اوہ تے ایتھے پنڈاں چ آؤ تے سانوں پتہ وی چیتر چ پھل نکلدے، ایتھے آن کے ویکھو۔ ہن پھگن نے، ہن وی آ ویکھو درختاں تے کرمبلیاں نکلن ڈئیاں۔ اس لئی میرے بھراؤ، تے ساڈے نا آسٹریلیا دی توں گل کیتی ہے نا، تے اوتھے ساڈا ظفر بندیشہ، اللہ جے کتے ساڈی سن لیندا ہوئے گا، ایتھے ہوندا سی بہت پڑھیا لکھیا، ساڈے نا علاقے دا پڑھیا لکھیا اوہ سی۔ سن 84 دی گل ہے، شوکت ایہدے چوں نکلیا، اوہ ظفر نوں وی شاید یاد آ جائے سندا۔ آہ 28 چ آ کے ایتھے ساڈا نا اودوں 84 دے وچ نا ٹورنامنٹ ہون ڈیا سی، اسیں وی کھیڈدے ساں۔ میں اودوں کورس کرن گیا ساں اوسا والا فزیکل the. ایہہ ظفر میتھوں چھوٹا ہے تے ایہہ کرکٹ دا پلیئر بڑا چنگا سی۔ اوہ میچ کھیڈدے ساں تے ایتھے آ، ہے نہیں آ چیئرمین پٹرول وی بنیا، سرور چیئرمین، ایہہ چیئرمین بنیا نا۔ تے اوہناں آن کے نا آکھیا وی چیئرمین دے کولوں انعام دین لگا۔ اوہناں آکھیا جی چیئرمین دے دست مبارک دے نال نا اسیں انعام دواؤنے آں، چیئرمین کے دست مبارک سے آپ کو انعام دیے جاتے ہیں۔ اوہ جی چیئرمین آیا تے آہندا، میں ایہناں دا بڑا شکریہ ادا کرنا، اجے اوہ بی اے پاس اے، میں ایہناں دا بڑا شکریہ ادا کرنا، میرے دست مبارک نال ایہناں انعام ونڈائے نیں۔ تے ظفر ہس ہس کے لوٹ پوٹ ہوندا جے، اوہ آہندا، اوہ ویکھو آکھن ڈیا میرے تے۔ ہن میں آکھاں میرے توں آئیں دولت خانے تے یا میں تیرے غریب خانے تے جاواں گا؟ ایہہ اے وی لفظاں دا شوکت تقدس مجروح ہونا، ایہہ آہندے نیں اردو والے، الفاظ کا تقدس مجروح ہونا۔ جدوں اسیں اوہناں دے الفاظ دے معنی چ نہیں نا ورتدے۔ ہن ایتھے جا کے ویکھو نا، اوہ اک بڑی ٹک ٹاکر پنجابی والی، میں نا گنے جیہڑے نیں پٹ نہیں سکدی، میں گنے توڑ نہیں سکدی۔ ہن ایہہ دس، گنا تٹدا نہیں، پٹیا نہیں جاندا، گنا کھادا وی نہیں، گنا چوپیا جاندا تے بھنیا جاندا اے۔ گنے اسیں بھننے آں۔ ایہہ اے لفظاں دا تقدس مجروح کرنا۔ میں پڑھاؤندا ساں ایف اے دے وچ، منشیات دا اک سی ڈرامہ۔ اوہ پچھلی پڑھائی دے وچ نا ماسٹر اک آؤندا اے، اوہ شام نوں نا کتے جنگل دے وچ لے، تے ہن میں اوتھے بار بار آہندا رہیا، آہندا اوس ویلے کھوتے ہنکدے سن۔ میں اوتھے میں آکھیا، خدا دا بندیا، کھوتا ہنکدا نہیں جے، گھوڑا ہنکدا جے، کھوتا ہینگدا جے۔ جدوں اسیں لفظاں دا تقدس مجروح کرنے نیں، پنجابی والے سارے کرن ڈئے۔ میں ہن جا کے ہن کر، میں جی، اوہ ویکھو نا، گاجراں جیہڑیاں نیں گونگلو پٹی دے نیں، یا توڑی دے نیں، امرود نے، کنو توڑنے، امرود توڑنے، گنا بھنی دا اے۔ سٹا جیہڑا نا بھنی دا اے، سٹا جیہڑا کھائی دا نہیں، گنا کھائی دا، سٹا چبی دا اے۔ نلکا گیڑی دا اے۔ نلکا گیڑی دا اے، سٹا چبی دا اے، گنا چوپی دا اے۔ ایہہ تے ایہہ جیہڑے نیں نا، ایہہ لفظ جدوں تسیں غور کرو گے نا، تے جے اسیں اپنیاں زباناں، ساڈے جیہڑے بال نیں نا، اوہ وی بولن ڈئے۔ ہن آہندے نیں ساڈے ایتھے آکھنے، میں گنے کھانے نیں، میں نے گنے کھانے ہیں۔ اوہ گنے نوں کھان ڈئے ہوندے نیں۔ میں نے سٹا کھانا اے، سٹا کھائی دا نہیں ہوندا۔ ویکھو نا، جیہڑے ساڈے انگریزی والے نیں، اوہ ٹیک، ٹی، ٹی نوں ٹیکدے نیں۔ اوہ نا ڈرنکدے نہیں، ملک ڈرنکیا جاندا نا، روٹی جیہڑی ایٹی جاندی، ایٹدے نیں، اوہ ٹی نوں ٹیکدے نیں۔ تے اسیں آکھیے، اوہ آکھن ہن اسیں ٹی جیہڑی ڈرنکن لگے آں۔ اس لئی لفظ دا تقدس مجروح ہوندا اے۔ تے جیہڑے میرے بھرا جیہڑے دوجے ہے نیں نا، اوہ ساڈے کولوں، چٹی والے کولوں پچھیا نا مینوں، میں چلو ایہدے نال ماں بولی دے دیہاڑ نال گل کردا جاں۔ اوہ نا انٹرویو لین ڈئے سن، انجم، جعفر انجم چٹیانے دا، پولیس دے وچ ہوندا اے اسلام آباد، بڑا اچھا شاعر اے۔ اور وارث نے تینوں اوہدی نظم وی گھلی سی، اوہ پڑھائی والی، میں بندہ اوس زمانے دا، میں اوہ ویلے دا بندہ ہاں، آکھیا سی نا اوہنے۔ اوہنوں اوہناں پچھیا، ماہیا کی ہوندا اے؟ تے اوہ اک تے اوہنے گل سنی وی جیہڑا ڈوہڑا نا ساڈے کول اک میزائل اے، واقعی دوہڑا ساڈا میزائل ای وج جاندا اے، تاں میزائل طرح ای وجدا۔ آہندا، ماہیا کی ہوندا اے؟ اوہنے آکھیا، ماہیا جیہڑا بڑا توں ولا ولو کے میتھوں سوال پچھیا۔ ہن میں تے ماہیے دے متعلق تے دوہڑے دے متعلق تے سارے پڑھاؤندا رہیا۔ لوک، ایہہ لوک شاعری، سانجھی شاعری۔ جیہڑا ماہیا نا، ایہہ ماہی توں نکلیا۔ ماہی چن ورگا، محبوب توں نکلیا۔ تے ماہیے دے وچ ماہیے دا ذکر آؤندا اے تے اوہ ہے وی ساری دل دیاں بولیاں نیں، ایہہ ساری دل دی گل اوتھوں جا کے نکل جاندی اے۔ تے اک جیہڑا اوہ مصرع ایویں ای ہوندا اے تے دوجیاں دوواں مصرعیاں دے وچ نا اوہ پوری دی پوری دل دی گل، اپنی گل کیتی جاندی اے۔ تے ساڈی جیہڑی لوک شاعری ساری اے نا، اسیں ایہو یاد کر لئیے۔ تے ایہو ای ساڈا نا اس دیہاڑ دے، ماں بولی دے دیہاڑ دے اتے ایہو ای کوئی بولیاں چار، کوئی ٹپے ای پڑھ لئیے۔ تے اک اک بولی جیہڑی اے نا، جے کتے شوکت سنے نا، کتے ٹکریں تے حال سناواں، دکھاں وچ جند مک گئی۔ تے لڈو مک گئے، یارانے ٹٹ گئے، تے کچی یاری لڈوآں دی ہے۔ تے وچ دکھاں دے یار بتھیرے تے، وچ سکھاں دے یار بتھیرے تے دکھاں وچ کون دردی۔ تے سدھی سڑک مربعیاں نوں جاوے تے ٹٹ پینا راہ پچھدا۔ سدھی سڑک مربعیاں نوں جاوے تے ٹٹ پینا راہ پچھدا، تے گالاں کڈھدی گلی دے وچ آ کے زور بھراواں دا۔ اینیاں سچیاں تے نرول گلاں نیں۔ تے اللہ، ہن میرا خیال اے، شوکت، ٹائم زیادہ ہوندا پیا ہونا تے ہورناں نوں وی موقع دئیے۔ اج میرے بھراؤ سوموار اے، اج منگل دیہاڑا جے، تے 10 ہے جے پھگن تے 21 ہے جے فروری دی، تے لوک منا رہے نیں۔ اللہ کرے اسیں اونج ای منائیے دیہاڑے جیویں آسٹریلیا والے مناؤندے نیں، اونج ای منائیے جیویں کینیڈا والے مناؤندے نیں، تے یا جیہڑے دوجے سہی جیہڑے ساڈے سکھ بھرا تے مسلمان رل کے نیں۔ تے ساڈی وی خواہش اے کدی جیویں اوہ سارے پنجابی رل بہندے نیں، ساڈا وی آہ بارڈر کتے کھل جاندا تے اسیں وی اک دوجے نال گلاں کردے، دیہاڑ مناؤندے، اک دوجے نال رل کے دیہاڑیاں، اک دوجے دیاں گلاں سندے، اک دوجے نوں سناؤندے۔ اللہ تہاڈے سب دا، جنے میرے بھرا پنجابی ہو، یا جیہڑے وی پنجابی نوں سمجھدے ہو، سب نوں میرے ولوں سلام، جیندے۔ خاص الخاص بریندر سنگھ زخمی صاحب۔ تے اک شوکت ہے جے کلبیر ورک، اوہنے کہیا، "چاچا جی، السلام علیکم۔" تو مینوں انج لگا، اوہ میں اپنے بھتریے واسطے نا، اوہ چاچے نال کدی کنڈ نہیں وکھائی پتر، تے کدی جاندا جاندا کدی کدائیں وچ خیالاں کھو جانا واں۔ پیار دے نال بلاوے جیہڑا، اوسے دا میں ہو جانا واں۔ ایہہ کوئی ایڈا جرم نہیں انور، نہ کوئی ڈاکہ چوری ہے۔ میں وی اک انسان آں، آخر پیار میری کمزوری ہے۔ تے کلبیر، میں اگلی جیہڑی دوجی ہوئے گی نا ویڈیو، اوہدے چ دساں گا وی ایہہ جدوں تساں چاچا سدیا ہے تے تسی میرے بھتیجے ہو تے اساں چاچے نے ڈٹ جانا، تہاڈا پتہ نہیں۔ تے اوہ میں اگے اس تے تشریح کراں گا۔ اللہ تہاڈا ساریاں دا رب راکھا۔ السلام علیکم۔